بھائیو، رمضان المبارک دا یہ مقدس مہینہ ماہ صیام بھی ہے، ماہ قرآن بھی ہے، اور ماہ غفران بھی ہے۔ ماہ صبر بھی ہے، ماہ مواسات بھی ہے، اور ماہ تقوی بھی ہے۔ ماہ قیام بھی ہے، ماہ اعتکاف بھی ہے، اور ماہ لیلۃ القدر بھی ہے۔ یعنی یہ سارے فضائل اس مہینے نو حاصل ہیں۔ روزیاں دا حکم بھی اسے مہینے سے، تراوی دا حکم بھی اسے مہینے سے، اعتکاف دا حکم بھی اسے مہینے سے، لیلۃ القدر دا حکم بھی اسے مہینے سے۔ اتنے فضائل اور اتنے اعزازات دے نال اس نو سوار کے اللہ نے امت محمدیہ نو عطا فرمایا ہے اے مہینہ۔ یعنی دوجیاں لفظاں چ آکھ سکدے ہاں کہ اس نے اپنی رحمت نصیب کرن دا ایک بہانہ بنایا ہے۔ محنت مشقت ساڈی یہ بہت تھوڑی ہوندی، کیڑا کو ایسا سارا دن یا ساری رات لگے رہنے عبادت، لیکن او دے نتیجے چ جڑا اجر تے ثواب ملدا ہے، جڑی رحمت تے مغفرت ملدی ہے، وہ ساڈے عمل تو بہت زیادہ ہوندی ہے۔ اس واسطے اسانو اس مہینے کی قدر کرنی چاہیے۔ حدیث پاک چاہتا ہے جڑا بندہ رمضان دی ناقدری کرے، رمضان دی آمد دے باوجود نافرمانیاں اور اللہ دیاں بغاوتاں اور گناہ کردہ روے، شراب، زنا، غیبت، جھوٹ، دھوکہ، فراڈ،
جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگلے سال رمضان دی آمد تک وہ بندہ اللہ دی پھٹکار چراندا ہے، اگے وت رمضان آسی تا او معافی منگے تا اونوں معافی ملدی ہے، ورنہ رمضان دی توہین تے بے ادبی کرن والا بندہ سارا سال اس دی غضب دی پھٹکار چراندا۔ کیونکہ بہت برکات اور رحمتاں دا مرکز مہینہ ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، روزے فرض کر دیتے گئے اس رمضان دے مہینے چ۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن بھی اتاریا گیا تھا اس مہینے دے وچ، اور جناب نبی کریم دی حدیث دے مطابق جنت نو بھی سواریا گیا تھا اس مہینے وچ۔ ہر دن رمضان دا جنت نو سواریا ویندا ہے اللہ دی طرفوں، جہنم دے سارے دروازیاں نو بند کیتا گیا تھا اس مہینے چ، اور ساڈے ازلی دشمن شیطان نو قید کیتا گیا تاوی اسے رمضان دے مہینے وچ۔ مومن دی روزی نو اللہ نے ودھایا، فیہ یزاد رزق المومن، تا اسے رمضان دے مہینے وچ تراوی جیسی انفرادی تے انوکھی جئی عبادت بھی اللہ نے رکھی تا اس رمضان دے مہینے وچ۔ تقوی دے حصول واسطے، تقوی دل وچ پیدا کرن واسطے اللہ نے راہ سدھی کیتی، سوکھی کیتی تا اس رمضان دے مہینے وچ۔ تیری میری روحانیت نو ترقی دیون واسطے اللہ نے انتخاب کیتا تا اس رمضان دے مہینے وچ۔ اعتکاف والی عظیم عبادت اس نو بھی مشروع قرار دیتا، سنت قرار دیتا تا اس رمضان دے مہینے وچ۔ لیلۃ القدر جیسی عظیم رات، 80 سال تو بھی زیادہ اجر تے ثواب دیون والی رات، او بھی رکھی تا اس رمضان دے مہینے وچ۔ ہر عمل دا ثواب کئی گناہ ودھا چھوڑیا تا تاوی اس رمضان دے مہینے وچ۔ ایک دوسرے دے نال ایثار، ہمدردی، خدمت، اس چیز نو خاص کر چھوڑیا تا اس رمضان دے مہینے وچ۔ سخاوت نو میرے نبی کریم نے چلدی ہوئی تیز ہوا تو بھی زیادہ کر چھوڑیا تھا اس رمضان دے مہینے وچ، اور صبر دے نال اپنا وقت گزار کے گناہاں تو بچ بچ کے اللہ دی اطاعت دے اتے پابند اپنے آپ نو کر چھوڑیا میرے نبی نے تا اس رمضان دے مہینے وچ۔
عظمتاں بڑیاں پڑھتے جاؤ بڑیاں عظمتاں رمضان دی میں عرض کر رہا کہ رمضان دا مہینہ اللہ دا مہمان مہینہ آہستہ آہستہ ساڈے کولوں رخصت ہون والے پاسے جا رہے ادھا تا تقریباً گزر گیا اللہ اللہ پتہ ہی نہیں چلیا وہ سچ فرمایا اللہ نے ایام معدودات یہ گنتی کے چند روز ہیں انہاں دے گزردیاں دیر نہیں لگی اسی یہ کام کریے کہ انہاں دناں دے اندر انہاں نو قیمتی بنا کے تے اپنے اللہ دے نال اپنا تعلق پیدا کر لویے اس رمضان دے مہینے وچ کیونکہ اے وہ مہینے ہے کہ اس مہینے دے اندر اللہ دے نال اپنا تعلق پیدا کرنا اتنا آسان کر چھوڑے اللہ نے کہ اور کسی مہینے چ اتنا آسان نہیں اللہ نو منا لینا اس واسطے میرا بھائی مغفرت من ربکم وجنہ اللہ فرمان دینو میرا بندہ جلدی کر سرعت کر مسابقت کر دوڑ لگا دے اس مہینے دے وچ خاص طور تے میری جنت تے میری مغفرت نو حاصل کرن واسطے سبحان اللہ حدیث جاندا رمضان دی ہر رات نو اللہ لکھاں لوگاں نو جہنم تو آزاد کریندا ہے تے جے آخری رات آندی ہے اس آخری رات وچ اللہ رب العزت وت اور اتنے بندیاں نو جہنم تو آزاد چا کریندا ہے جتنے پورے رمضان وچ آزاد کیتے اخیر تے آخری رات اتنے ہور چا کریندا ہے اپنی رحمت دے نال انسان نو بھٹکاون والیاں دو چیزاں توجہ کرو بڑی قیمتی گل ایک بھٹکاون والا ہے شیطان تے دوجا بھٹکاون والا ہے انسان دا نفس ضمیر اے اندروں جڑیاں خواہشات اٹھدیاں اللہ دا قرآن انہاں نو نام دیندا ہے کہ اے نفس امارہ ہے گناہاں دے اوتے ابھاردا رہندا ہے ما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی یوسف علیہ السلام بھی آکھیا کہ نفس امارا انسان نو گناہاں دے اوتے بھڑکاندا ہے جے کدی اللہ اس بندے تے رحمت نہ کرے تے نفس امارا انسان نو ہلاک کر چھڑیندا ہے توجہ نال سن لیے ذرا یہ گل نفس امارا تو مراد اے اندروں ابھرن والیاں خواہشات سبحان اللہ کتنے انتظام ان میرے اللہ دے اس بندے نو جہنم تو بچاون واسطے دو ہی چیزاں انسان نو گمراہ کرن والیاں ایک شیطان تے ایک نفس امارہ اللہ نے شیطان نو قید چا کیتا تے نفس امارہ نو سیدھا کرن واسطے رمضان دا مہینہ چا دیتا اس نفس امارہ نو کنٹرول کرن واسطے رمضان دے روزے چا رکھوائے تہجداں چا پڑھوائیاں دعاواں چا مگوائیاں روزے چا رکھوائے تراویح چا پڑھائی
اس واسطے ایک دشمن نو اللہ روک کے بیٹھا ہے جو تو میرا بندہ میرے نیڑے آونا چاہنا ہے لیکن شیطان تینوں نہیں آن دیندا تود میں تیری ہیلپ کرے نا اس طریقے جو تیرے دشمن نو میں آپ جکڑ دیتا ہے قید کروا چھوڑیا ہے زنجیرہ نال جکڑ کے سمندر چسٹوایا ہے شیطان نو تے دوسرے نمبر تے تیرا نفس جڑا تینوں خراب کردا ہے تینوں بگاڑدا ہے تینوں گمراہ کردا ہے تینوں بہکاوے دیندا ہے تینوں میں اللہ دی رحمت تو دور کریندا ہے ہن اس نفس نو سیدھا کرن واسطے میں تینوں اے حکم پیا دینا جو تھوڑا جہا اے دے کو بن تا صحیح میری رحمت دا تے ذرا تھوڑا جہا مجاہدہ تے مشقت تے ہمت دا کر انج نہیں ہو سکدا جو تو ہاتھ تے ہاتھ رکھ کے پوے تے تیرا ایک کم ہو بنجے دنیا دے ہر کام واسطے جویں محنت شرط ہے انج یار جے میرے نال ملاقات کرنی ہے جے میرے نال ملنا ہی تعلق بناونا ہی تے ایتھے بھی محنت کرنا شرط ہے تیرے واسطے میرا بندہ یا ایھا الانسان انک کادح الی ربک کدحا فملاقیہ تیری فطرت دے وچ میں محنت مشقت جڑی ہے تیری فطرت وچ رکھی ہے بھاویں چنگا کرے تاں وی محنت شرط ہے بھاویں بھیڑا کرے تاں وی محنت شرط ہے ہر حال وچ تینوں محنت تا کرنی پونی ہے لیکن میں آندا جو جے اگر میرے نال ملاقات دا شوق تیرے دل وچ تو اپنی محنت دا رخ سیدھا چا کر تے میری محنت دا رخ سیدھا تاں ہونا ہے میرے نال ملاقات جے کرنی ہے تو دا طریقہ اے وے جو اس محنت نو کر سارا اللہ دی رضا واسطے اے محنت ساری کس واسطے کر اللہ دی قادحن الی ربکا مشقت کر الی ربکا اودے پد کرن واسطے اودے نیڑے ہون واسطے اللہ دے قریب ہون تے اللہ دے قریب ہون دی محنت او محنت رمضان والی محنت ہے او محنت صیام والی محنت ہے عبادت والی محنت ہے تلاوت ریاضت والی محنت ہے مجاہدے والی محنت ہے اس واسطے میرا بھائی انک کادح الی ربک کدحا فملاقیہ اچھا اے بھڑکیاں خواہشات نفس امارہ دی وجہ تھی ہن دعا کم کے کرنا ہے بھلا دوجا کم میں کرنا ہے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اور دوجا نفس استعمال کرنا ہے نفس لوامہ چار طرح دے اللہ نے قرآن نفس بیان کیتے میں پہلا بیان کیتا نفس امارہ جڑا اندروں خواہشاں پیدا کردا ہے اے پیدا کردا ہے تے ہن تیرا میرا کم کیوے اللہ فرماندا ہے تیرا میرا کم میں بڑھنا چاہیے ہے جو تینوں ملامت کرن والا نفس اپنے دل وچ پیدا کرنا چاہیے نفس تو مراد ضمیر ہے نفس تو کے مراد ہوندا ہے انسان دا اندر من ضمیر دل انو قرآن وچ اللہ نے اے نام دیتا لا اقسم بیوم القیامہ لا اقسم بالنفس اللوامہ
اور ملامت کرن والا ضمیر اپنے اندر پیدا کر، یعنی اے دل وچ بھٹکاوے ضمیر گناہاں تے لاوے پہلا امارا والا، تے تو نتیجے چ ملامت کرے جے تیرے کولوں گناہ ہو ونجے، جے تو او دی پٹی تے لگ کے گناہ کر بوے تاں فوری ملامت کر، اپنے نفس نو ملامت کر جو ایک کیتی اللہ دی نافرمانی چکی دی، اللہ دی نافرمانی دے نتیجے تا او دا غضب ملدا ہے، جہنم وچ ونجن واسطے او بندہ جڑا ہے او اللہ تعالی دی نظراں دے وچ آندا ہے، اس واسطے اللہ دا غضب تے غصہ تے پھٹکار تے لعنت پوندی ہے گناہاں دے نال۔ او جویں میرے نبی کریم نے فرمایا مومن واسطے گناہ کرنا انجے جویں مومن بندہ کسے پہاڑ دے تلے بیٹھا ہوئے تے ڈرے جو ہونے آیا میرے سر دے اندے، اتنا ڈردا ہے او پہاڑ دے تلے پان واسطے۔ انجیار فرمایا مومن واسطے گناہ اتنا مشکل ہوندا ہے، یعنی وہ سمجھتا ہے کہ اگر میں گناہ کیتا تا پہاڑ اللہ دے غضب والا جڑا میرے اوتے نہ ڈھے پوے کہ تے فرمایا جڑا فاسق ہے او دے واسطے گناہ انج ہے جویں نک تے مکھی بیٹھی ہے تے اس انج کر کے چوڑائی، یعنی او اینوں ہلکا سمجھدا ہے، گناہ نو عام سمجھدا ہے، گویا ایک آئینہ دے چھوڑیا بے ادے چ منہ ویکھ لو اپنا، مومن ہو یا فاسق ہو اپنی حالت کیویں دی نے، اگر تا گناہ کرن لگیاں انجے عام سمجھ کے گناہ چا کرن دیو تا مڑ مومن نہ آکھو اپنے آپ نو، کیونکہ میرے نبی نے پہچان دیتی مومن او وے جڑا گناہ کرن لگیاں انج سمجھے کہ اے کوئی پہاڑ ہے میرے اوتے ڈھے نہ ویسی، یعنی وہ ایڈا سوکھا سوکھا گناہ میرے اے گویا ایک پہچان بھی ہے۔ اگر اسی گناہ دے وچ جریاں تے بہا دوراں تو فاسق بن گئے، اس فسق نو دور کرنا ہے، ملامت کرنی ہے اپنے من نو، کیونکہ توبہ تاں ہوندی ہے جدا پہلے ندامت تے ملامت بندہ کرے اپنے نفس تے ضمیر نو، تے ملامت کرن تو بعد وچ دوے نمبر تے فوری اس گناہ تو الگ ہو جائے چھوڑ دے وے، تے نمبر 3 آئندہ نہ کرن دا وعدہ کرے اللہ نال، تے نمبر 4 استغفار پڑھ کے اللہ دے کولوں معافی منگ کے اپنے گناہ نو معاف کروا لے۔ اللہ توبہ دے 4 رکن ان میں عرض کیتن، سمجھ بھی پئی نہیں، ایک تا ہے دی اصل چ حال ہے زیادہ ہے، اے بندہ اے اوتے نہ پوے تے اے سپیکر چلدا ہی نہیں اس طرح، وہ آپ لگ گیا دا بٹن چھوڑ کے آواز بڑی شور والی۔ بہرحال توجہ کرو، 4 رکن ان توبہ دے، آ جڑی ڈبلنگ ہو رہی ہے نا اے اس کو کنٹرول کرو۔ سب تو پہلے ندامت اختیار کرے، ندامت اختیار کرن تو بعد بس یہ تو ٹھیک ہے بیٹھ جاؤ، ندامت تو بعد دعا کام میں کرے گناہ تو الگ ہو جاوے، تریہ کم آئندہ نہ کرن دا وعدہ کرے، تے چوتھا کم استغفار کرے۔ یہ توبہ دا طریقہ نہیں، اسا کیویں توبہ کرے نا یا اللہ میری توبہ، این توبہ نہیں ہوندی، توبہ اس طرح ہوندی ہے۔ مثال سمجھو جی میں ایک بندہ راہ ویندیاں بے خیالی چ اپنا پیر ادا پہ گیا کسی چکڑ چ، ہن او فوری طور تے ویدا دا میری غفلت آئی، میرا منہ اتا لگو آئی، میں چاہیے تھلو ویکھ کے ٹرنا، اے پہلے شرمندہ ہویا جو غلطی میری اپنی، اے پہلا رکن ہے۔ دعا فوری پیر وچوں باہر کڈ لیندا ہے، اس وچوں جدا ہو ویندا ہے، اے دوسرا رکن ہے توبہ دا کہ اگر غلطی ہو گئی ہے تو فوری گناہ چوں باہر نکلے، اس گناہ نو چھوڑے۔ تیسرا کام اے کردا ہے جو اتھائی کھلیاں وعدہ کریندا بھی آئندہ اے غلطی نہ کرے ساں، ویکھ کے ٹرساں، یعنی آئندہ نہ کرن دا وعدہ بھی کریندا ہے، اے تیسرا رکن ہے۔ تے چوتھا رکن ہے بھی اگا ونج کے کسی نلکے یا ٹوٹی تے یا پانی نال او دھو لیندا ہے، اے دھونا جڑا ہے استغفار ہے، جلے بندہ استغفار کردا ہے او گناہ جڑا کیتا ہے اس اللہ انہوں صاف کر دیندا۔ اس واسطے ملامت کرے اپنے ضمیر نو،
لا اقسم بالنفس اللوامہ، اللہ فرماندے مینوں قسم ہے اس ملامت کرنا لے ضمیر دی، اے بڑا چنگا ضمیر ہے جڑا بندے نو گناہاں دے اوتے شرمندہ چا کریندا ہے، نادم چا کریندا ہے، پچھتاوا او دے دل وچ پیدا چا کریندا۔ دو ہو گئے، سن دے ہوئے ذرا ترتیب نال۔ تیسرا، جے بندہ اس دی ملامت نو لے لوے، ملامت تو کردہ پیا لیکن اے انہوں اس روندے ہویا او ملامت کردہ رہندا بیچارہ اندروں اندروں، لیکن اے او دی پرواہ نہیں کردا، اے وقت بھی انیار گناہاں وچ لگا رہندا ہے، اپنے آپ نو تباہ کر دیندا ہے اللہ دیاں نافرمانیاں وچ، تباہ تے نفس خبیثہ بن ویندا ہے۔ اے کیڑا بندا ہے؟ نفس خبیثہ۔ اے او نفس خبیثہ ہے جدے واسطے دنیا چی سختی ہے، روزی دی بندش ہے۔ اے او نفس خبیثہ ہے جس دی وجہ تو کاروبار چ بندش ہے۔ اے او نفس خبیثہ ہے جدے وجہ تو رشتیاں چ بندش ہے۔ اے او نفس خبیثہ ہے جس دی وجہ تو برکتاں رخصت ہو چکیاں، نحوستاں پیدا ہو چکیاں۔ اس واسطے اس نفس خبیثہ نو جے پیدا چا کیتا دنیا بھی مشکل ہے۔ او جویں اللہ فرماندا ہے من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا، جڑا بندہ میری یاد تو اپنے آپ نو دور چا کرے تے میرا دھیان اپنے دل چو دور چا کرے تے ہٹا چھوڑے تے میری یاد دل چ نہ رکھے، اللہ فرماندے میں اس بندے دا جیونا حرام کر چھڑے سا۔ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، میں دا جیونا حرام کر دے۔ اے دیکھو کار کوٹھی بنگلہ روزی کاروبار دکان ہے لیکن پوری نہ پون دے سا، وقت بھی برکتاں اٹھا لے سا، اے کس دی وبال اے نوست کیڑی شے دی پئی ہے کہ اس نے اس ملامت کرنے والے دی ملامت نو قبول نہیں کیتا، اس نے انہوں روندی رکھیا ہے، اس نفس امارہ دی قدر نہیں کیتی، حالانکہ نفس اے لوامہ جڑا ہے اندروں ملامت کرن والا ہے، نعمت آئی اللہ دی طرفوں، اندروں اندروں اس نو ہٹکن تے ہوڑا نہ لی ایک چیز اللہ دے دل چ رکھی آئی، پیو تے استاد تے مرشد تے او قائد بھاویں کول کوئی نہیں، اپنے اندر اندر دے من چوں آوازاں پیاں اٹھیندیاں ہوندیاں اللہ دی طرفوں، او نہ کرو بندہ کیویں اپنے اللہ نو ناراض کیتائی، ڈر ون جوئی نہ اکھاں دے نال بد نظری کرے نہ کدی اکھی دا نور نہ کھولوے، اج نہ کنا دے نال گانے سندا ہے تے غلط گلاں سندا ہے، کدی تیرے کنا لی نعمت ختم نہ چا کرے، تیری زبان چوں لوگاں نو تیر لگدے راندے، کدیاں گالیاں دی صورت وچ، کدی جھگڑیاں دیاں صورت وچ، کبھی اسی طرح جھوٹ دی صورت وچ، غیبت دی صورت وچ، چغلی دی صورت وچ، ظلم تے دھوکے دی صورت وچ، کدی تیری زبان نو بند نہ چا کرے اپنے قہر دی او پھیٹ دے کے، کدی تیری زبان نو بند نہ چا کرے نعمت کھو نہ لوے، جڑے ہاتھ اللہ دی بغاوت جو پہنا ہے حرام کمانا جنہ ہتھاں دے نال ناجائز جگہ دے اتے ہاتھ استعمال کرے نہ جس طرح کہ نہیں تیرے ہتھاں نو تیری نعمت نو ختم نہ چا کرے، اے اندروں اندروں آوازاں اٹھی دیاں، ہن بندے دا کم میں بندا ہے کہ انہاں آوازاں نو قبول کرے تے انہاں آوازاں دے اتے اپنے آپ نو لا لوے تے نافرمانی تو روک ونجے، لیکن جڑا نافرمانی تو وقت بھی نہ روکے، اب اللہ دے اس دیتے ہوئے ضمیر دی آواز تے اللہ فرماندے نے نفس خبیثہ ہے، مرسی تا موت انجے سخت آونی ہے، اور جویں اور جھاڑی دے اتے تے کانٹیاں دے اتے مل مل دا کپڑا چا وچھاؤ تے ایک نکر نو نپ کے چھکو، جیڑا حال اس کپڑے دا ہوندا ہے وہ حال اس منافق تے فاسق دی روح دا ہونا ہے، میں انجے سختی نال کڈنی ہے روح تے مومن دی روح تا ہی نکل دی جی میں آٹے چو وال چھک لگی گئی،
لیکن اے گنہگار دی روت میں ان کر کے کڑے ساں الذین تتوفاہم الملائکۃ ظالمی انفسہم، اس موقع اتے سختی کیتی ویسی دی روح دے نال موت دے سکرات نو بڑے سخت لگ سن تے موت دے سکرات تا او چیز ہے جو میرے نبی بھی اپنی موت دے ویلے دعا پہ منگنے آن اللہم انی اعوذ بکا من سکرات الموت، میں تیری پناہ منگدا مینوں موت دے سکرات تو بچاویں میرا اللہ۔ اے اتنی وڈی مصیبت ہے موت والی جڑے ویلے روح نکل دی ہے نافرمان بندے دی تا کس طریقے دے نال او اللہ دی طرفوں سزا دیون والے فرشتے انہوں نظر آندے، جہنم دی اگ سامنے بھڑکدی ہوئی نظر آندی ہے، سب تے بچھو تے اس طرح دے عذاب انہوں نظر آندے، اس موقع اتے ہا ہا کریندا ہے تے کوئی سمجھ نہیں لگدی تے اسے چیخو پکار دے وچوں دی روح نکل دی ہے۔ اور جویں سورۃ القیامہ چ اللہ دا ذکر کیتا ہے، اللہ فرماندے نے والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق، اور جڑے ویلے پنڈلی دے نال رگڑی ہوندی ہے موت دے ویلے روح دے نکل دیاں دی جڑی تکلیف ہوندی ہے، اے نفس خبیثہ دا پورا حصہ وچ میں رکھنا ہے، اس نو میں عذاب دیونا ہے موت دے ویلے بھی۔ قبر وچ پہنچی اوتھے بھی قبر عذاب قبر دا شکار راسی، برزخ عالم برزخ وچ قیامت تائیں اس عذاب دا شکار راسی تے قبر چوں اٹھی سی تا اس ویلے بھی میری پھٹکار پہنچی، میدان معاشرے وچ بھی میری پھٹکار پہنچی، اگا جہنم دی مار پہنچی نفس خبیثہ نو۔ ہن سنو جی آخری چوتھا نفس مطمئنہ، اے جس نے اس ملامت نو قبول کر لیا، جس نہ کیتا ہوتا بنیا خبیثہ تے جس قبول کر لیا او بن گیا نفس مطمئنہ۔ آخری آیت یا ایتھا النفس المطمئنہ، جڑے ویلے دی موت دا ویلا آوے اللہ دی اس آواز دے اتے لبیک آکے اس نے اپنی خواہشاں نو دبایا ہے تے گناہ نہیں کیتا، اس نے اپنے دل وچ اٹھن والیاں امنگاں نو دبا چھوڑیا ہے پر گناہ نہیں کیتا، اس نے اپنے دوستاں نو ناراض چا کیتا ہے لیکن گناہ نہیں کیتا، اس نے جناب اللہ دی پکار دے اتے لبیک آکھیا ہے۔ مت ویکھو اللہ اجر کیویں پیا دیندا ہے، جدوں دی موت دا ویلا ہونا ہے تے تو اللہ فرماندا ہے یا ایتھا النفس المطمئنہ، او میرے پیچھے دنیا چ مصیبتاں جھیلن والیا، او میری آواز دے اتے اپنے نفس دی خواہش نو دبا کے گناہاں کولوں بچن والیا، ہن تینوں مبارک ہوے ارجعی الى ربک راضیۃ مرضیہ، ہن تو اس وجود چوں نکل، اے دنیا اس تا قید خانہ ہی تیرے واسطے، اور جویں قیدی قید وچ پابندیاں ہوندیاں او دے اوتے آزادیاں نال نہیں رہ سکدا، انجے تو دنیا وچ قید خانہ بنا کے رکھیا، یعنی میری پابندیاں اپنے اوتے لا کے رکھیاں نہیں تے میرے قوانین دا پابند ہو کے رہیا ہے، ہن چل میں تینوں آزادی والی نعمت دیواں جنت والی، ارجعی الى ربک راضیۃ مرضیہ، ہن چل اپنے رب تیرا رب تیری ملاقات دا مشتاق ہویا بیٹھا ہے، تیرا رب تیری ملاقات دا انتظار پیا کریندا ہے، فرشتیاں نو جمع کر کے تیرے استقبال واسطے بٹھائی کھلوتا ہے، اس موقع اتے اس دی روح نو بشارت ملدی ہے، انجے تیزی دے نال اس دی روح نکل ویندی ہے جویں کسے شے دا منہ بنیا ہویا ہوئے تے پچھوں منہ کھلے تاں اچانک تیزی نال او چیز بھری ہوئی باہر
باہر نکل ویندی ہے انیار روح واسطے او منہ کھول دیتا ویندا ہے تے تیزی نال روح باہر نکل ویندی ہے تے ویندی کدے جنت والے پاسے راضیۃ مرضیہ ہے اللہ تے راضی ہوندی ہے اللہ اس تے راضی ہوندا بات اللہ فرماندے نے فادخلی فی عبادی ہن چل داخل ہو ونج میرے بندیاں وچ تے تینوں پتہ ہے میرے بندے کتھے رہندے نے وادخلی جنتی جے تو اپنے دل وچ اٹھن والی آواز نو قبول کیتا ہے تے میں تیرے واسطے جنت دا گھر چ بنایا تاری دا ٹائم نیڑے چار نفس میں تھوڑے سامنے بیان کیتے نفس امارہ ایک گناہ دے خیال دل وچ پیندا ہے شیطان دی طرفوں ہوندا ہے اگوں اللہ دی طرفوں ہوندا ہے نفس امارہ لوامہ ملامت اللہ او کرویندا ہے کہ کیتا ہی میرا بندہ ہے میرا کھاندا ہے تے میری نافرمانیاں اے نہ کر اے دا انجام بھیڑا ہی ہن جڑا اس ملامت نو قبول نہیں کریندا او نفس خبیثہ ہے دنیا آخرت دیاں نحوستاں تے بے برکتیاں تے عذاب او دے واسطے تے جڑا اس ملامت نو قبول کر کے ہاں نہ لا کے نافرمانیاں چھوڑ دے وے تے توبہ کر لوے اللہ دے اگوں اے نفس مطمئنہ ہے اے دنیا چ برکتاں چ راسی رحمتاں چ راسی موت لے وی اینو فرشتیاں دی طرفوں سلام ہو سن اے قبر چوں نکل سی تاوی اللہ رب العزت والجلال اس میدان معاشر وچ اتھے بھی فرشتے بھیج کے استقبال کرے سی تے اپنی جنت والے مکان وچ جگہ عطا فرما سی میں ایو تانوں پیغام دیون آئی دن رہ گئے تھوڑے جے رمضان دے ضائع نہیں کرنے عام انج ہوندا بھائی ایک باری وہ جذبات وچ لگ کے تے وقت سستی آ ویندی ہے حالانکہ سستی نہیں حدیث پاک چاہندا ہے آخری دا دیہاڑے شروع ہون لگے نا آنا تے اللہ دے نبی اپنی کمر کس لیندے ہیں عبادت کرن واسطے یعنی آخری دا دن خلاصہ نے پورے رمضان دا لیلۃ القدر بھی اسے اعتکاف بھی اسے اور دیگر فیوزات انوارات بھی اسے اللہ تو دعا ہے اللہ تانوں مینوں ادوتے عمل دی توفیق نصیب فرمائے رمضان دیاں گھڑیاں نو بابرکت بناون دی توفیق نصیب فرمائے الحمدللہ رب العالمین